سوکھیاں دو گلاں ہن سننا اتوں تائیں بڑا سوکھا پڑھیا میں تیری منت نہیں کیتی ہونے میری منت ہے 2 منٹ میں نے ویکھے میں وین پہ کردہ بی بی دا جنازہ برآمد ہو سی بی بی عدی علی میرے سامنے بہت علی سامنے بیٹھے بی بی عدی علی پتران دے سامنے ماریا ایک باری چہرے ویکھ لواں سارے آندے کوئی ڈھیر امیر ہے دا اپنا نصیب ہے جنازے دا ویلا ہو گئی گریہ بلند کرے بی بی عدی علی کرمان ہور علی فرمایا کیڑا بی بی عدی علی جدو لوگا ماریا تساں چھڑایا کیوں نہیں لاہور علیہ مٹی تے بے کے علی دن جدو لوگا ماریا میرے گل رسیا میں آدریا نہ مارا جنو مرین دے پیو دا پھرا کوئی نہ جدا ہاتھ نہ لیو دا ماتم آ جاوے لیا قرآن میں سر تے رکھ لینا ہلکے دے ماتمی نال میری گل سید سمجھ کے معاف کر دینا مینو غازی دے کتے بازوان دی قسم ہے مینو غازی دے کتے بازوان دی قسم ہے علم تے میرا ہاتھ ہے مینو محمد دھی دے کھڑے ہون دی قسم ہے اتنا مارے سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکے بی بی عدی علی میریاں پسلیاں ترٹ گئی ہائے کر لیں یار پتران دے سر دے ہاتھ رکھ کے دیئے بابے دی قبر تلے چلو بابے دی قبر تے آ کے دیئے بابا کھا کھول میں لٹی گئی لاہور علیہ نبی دی قبر حل گئی ہے نبی دی آواز دی بچڑا بابا پہ پوچھ دائی رو دی کیوں ہے رو کیا دی کو ارمانے آیتا والے در کو بابا امتیان شار بابا تیری دھیلو تیرے لوکر آلے جنازے دا ویلہ اینا میں ایڈ بلند کر لے اچھا بابا جدہ ہاتھ نہ لیو دا ماتم اندہ جاوے رو کے بھی عدی آیتا والے در کو بابا امتیان شاہ نوکرہ اوکھی گل آ گئی چلو جی رک دے ہو ایک لازہ میرا بچڑا میرا دل میں ایک وین ہور کرا کیونکہ جنازہ برآمد ہو گیا میرا دل میں وین کرا تیرا ماتم بلند ہوئے تے سلام کرا نبی دی آواز دی بچڑا دھی دنیا تے آوے پیو ہاتھ نب کے ٹرنا سکھاوے نبی دی آواز دی تو دنیا تے آئی تینو ہاتھ نب کے ٹرنا سکھایا آج ایک ہاتھ نال سلام کیوں کی تائی قبر تے جھڑ پئی ہے رو کے بھی عدی جیڑے ہاتھ نو نب کے بابا میں نو پوشی دور تیرے امتیان بابا ہاتھے میرا آکو ہے سیدہ اچھا چلو آخری وین بھی سن لو آخری وین ہاتھ چاہ کے سر تے رکھو میں سلام کرا جنازہ برآمد ہو گئی ہے ہاتھ چاہ کے سر تے رکھو نبی دی آواز دی بچڑا بابا پیادہ کہیں جا رہی ہے رو کے پیادی رکھے ہون خیال بابا آج تو میرے گھر کیا رکدہ نہیں ہے خون تیری سیدہ دے سر آدھی بابا میرا سار زخمی ہے آدھی بابا میں کلی رہ گئی ہے اچھا بابا اچھا چلو پڑھ دینا جے توڑا حکم ہے تے پڑھ دینا نبی دی آواز دی بچڑا بابا پیا پوچھ دائی دستا صحیح سا کیوں آکھیں رونیے تے رو کے پیا دیئے جیڑے ہاتھ نو نپ کے بابا میں نو توشی دور تیرے امتیان بابا ہاتھے میرا ہر بندے دا سر تے ماتم آوے تھوڑا دل لے تے میرے ویر دا حکم مہن سن لے رو کے بھی عدی بابا تیری دھی دیاں نے عظمتاں وشاریاں بابا تیری دھی دیاں نے پسلیاں بھی تروڑیاں آدھی بابا میرے سا بڑے اوکھے